میں دعوت خطاب دینا چاہنا ساڈی اج دی محفل دے معزز مہمان استاد محترم فضیلت معاب محترم جناب قاری ابو ہریرہ سلفی صاحب اپنے مخصوص انداز اندر اللہ دے رسول دیاں باتاں بیان فرماندے نے۔ نعرہ تکبیر تکبیر، شان مصطفیٰ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، محترم جناب ابو ہریرہ سلفی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: مثل ما بعثني الله به الهدى والعلم كمثل الغيث الكثير أصاب أرضا. وقال النبي صلى الله تعالى عليه وسلم في مقام آخر: إن الله لم يبعثني معنتا ولا متعنتا ولكن بعثني معلما ميسرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اس دا ہور شریک نہ کائیے. جیدہ تے عقیدہ ہے نا، او اللہ دی رضا واسطے آکے گا، انہوں جملہ اچھا لگے. اور اے بات یاد رکھو، ساڈا الحمدللہ اسٹیج اور مسلک ذمہ دار ہے. کوئی بھی ایسا جملہ نہیں جڑا قرآن اور حدیث دے ترجمے دے مطابق نہ ہوئے. تو اس واسطے جڑا بھی جملہ سنو اللہ دی رضا واسطے، اللہ دی تسبیح بیان کرو، کوئی ساڈا نام نہ لو. ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اس دا ہور شریک نہ کائیے. اکو پھل نو چوسے پونڈتے مکھیاں نے، ونڈاں دعاں وچ کی اللہ رکھیاں نے.
ਮੱਖੀਆਂ ਬਣਾਵਣ ਸ਼ਹਿਦ ਤੇ ਪੂੰਡ ਚ ਜ਼ਹਿਰਾਨੇ ਪਰ ਜ਼ਹਿਰ ਤੇ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਵੀ ਇਕੱਠੀਆਂ ਨਹਿਰਾਂ ਨੇ ਪੈ ਪਲਨਾ ਦੀਆਂ ਕਿਵੇਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਕਾਵਟਾਂ ਨੇ ਖਾਲਿਸ ਸ਼ਹਿਦ ਨਾ ਬਿਲਕੁਲ ਜ਼ਹਿਰ ਮਲਾਵਟਾਂ ਨੇ ਇਹ ਸ਼ਹਿਰ ਤੇ ਜ਼ਹਿਰ ਦੀ ਕਿੰਨੇ ਵੰਡ ਬਣਾਈ ਏ ਸਾਰੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸਾਂਝੀ ਉਸ ਦਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਕਾਈਏ ਤੋਜੋ ਪੈਕਿੰਗ ਮਾਂਦੇ ਪੇਟ ਦੀ ਗੁੱਪ ਅੰਧੇਰੇ ਨੇ ਜੋੜ ਪੇ ਜੋੜਦੇ ਸੋਹਣੇ ਬੰਦਿਆ ਤੇਰੇ ਨੇ ਕਾਰੀਗਰ ਪਿਆ ਗੋਸ਼ਤ ਹੱਡੀਆਂ ਜੋੜਦਾ ਏ ਬੰਦ ਕਮਰੇ ਦੇ ਵਿੱਚ ਮਟੀਰੀਅਲ ਰੋੜਦਾ ਏ ਪਿੱਛੇ ਮਾਰ ਧਿਆਨ ਵੇਖ ਔਕਾਤ ਪਣੀ 9 ਮਹੀਨਿਆਂ ਵਾਲੀ ਲੰਬੀ ਰਾਤ ਪਣੀ ਪਾਣੀ ਦਾ ਤੂੰ ਇੱਕ ਕਤਰਾ ਉਸ ਗੱਲ ਸਮਝਾਈਏ ਸਾਂਝੀ ਉਸ ਦਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਕਾਈਏ ਚੱਲ ਜ਼ਰਾ ਤੂੰ ਵੇਖ ਮੱਝਾਂ ਗਾਵਣੂ ਗੋਬਰ ਖੂਨ ਪਿਸ਼ਾਬ ਦੀਆਂ ਥਾਵਾਂ ਨੂੰ ਪੇਟ 'ਚ ਖੂਨ ਪਿਸ਼ਾਬ ਦੀਆਂ ਨਾਰਾਂ ਨੇ ਪਰ ਕਾਲੇ ਥਣਾ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀਆਂ ਚਿੱਟੀਆਂ ਤਾਰਾਂ ਨੇ ਕਾਲੇ ਥਣਾ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀਆਂ ਚਿੱਟੀਆਂ ਤਾਰਾਂ ਨੇ ਓ ਗਨੀ ਅਸੀਂ ਮੰਗਤੇ ਸ਼ੱਕ ਨਾ ਰਾਈਏ ਸਾਂਝੀ ਉਸ ਦਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਕਾਈਏ ਤਵਜੋ ਪੱਥਰ ਦੇ ਵਿੱਚ ਕੀੜਾ ਨਾ ਡੰਡੀ ਬਣਾਏ ਰਿਜ਼ਕ ਪਿਆ ਖਾਂਦਾ ਉਥੇ ਵੰਨ ਸਵੰਨਾਏ ਰਿਜ਼ਕ ਪਿਆ ਖਾਂਦਾ ਉਥੇ ਵੰਨ ਸਵੰਨਾਏ ਨਾ ਕੋਈ ਬੂਹਾ ਨਾ ਕੋਈ ਰਸਤਾ ਜਾਂਦਾ ਏ ਹਰ ਵੇਲੇ ਉਹ ਸਾਵੇ ਪੱਤੇ ਖਾਂਦਾ ਏ ਨਰਮ ਨਰਮ ਇਹ ਕੀੜਾ ਪੱਥਰ 'ਚ ਵਸਦਾ ਏ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਸਾਨੂੰ ਗੱਲਾਂ ਦੱਸਦਾ ਏ ਕੀ ਕਹਿੰਦਾ ਇੱਕੋ ਦੀ ਬਸ ਉਥੇ ਪਹੁੰਚ ਰਸਾਈਏ ਸਾਂਝੀ ਉਸ ਦਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਕਾਈਏ जज़ाकल्लाह खैर जज़ाकल्लाह अल्लाह ताली मदद कबूल फरमाए बारकल्लाह अकरमकल्लाह जज़ाकल्लाह खैर पानी उत्ते फर्श बिछा के दस ते सही बिना थमा कोई छत बना के दस ते सही धुएं दे चण बदल जोड़ के दस ते सही बदलां दे विच पानी टोर के दस ते सही आकड़ ते मगरूरी बंदिया नहीं फबदे
ਇੱਕੋ ਖਾਲਿਕ ਮਾਲਕ ਉਸਨੂੰ ਕਰ ਸਜਦੇ ਆਕੜ ਤੇ ਮਗਰੂਰੀ ਬੰਦਿਆ ਨਹੀਂ ਭਵਦੇ ਇੱਕੋ ਖਾਲਕ ਮਾਲਕ ਉਸਨੂੰ ਕਰ ਸਜਦੇ ਅੱਲਾ ਅਹਦ ਸਮਦ ਕਸੂਰੀ ਗੱਲ ਮੁਕਾਈਏ ਸਾਨੂੰ ਉਸਦਾ ਹੋਰ ਸ਼ਰੀਕ ਨਾ ਕਾਈਏ اللہ تو دعا ہے خالق کائنات انہاں بزرگاں دے نوجوان حوصلے اللہ تعالیٰ انہاں اپنی بارگاہ وچ قبول فرمائے احباب ذی وقار الحمدللہ بڑی ایک با پروقار اور روحانی مجلس ہے الحمدللہ میرے واسطے ایک امتحان بھی ہے اور باعث صد افتخار بھی ہے کہ میرے عقب دے اندر موجود نشستاں دیتے میرے بالعموم پاکستان اور بالخصوص فیصلہ آبادی کریم الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث موجود ہے میری مراد بقیت السلف نمونہ سلف مولانا بہادر علی صاحب حفظ اللہ تعالی دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل چور عمر چور برکت فرمائے اور اسی طرح میرے محسن اور مربی اور مشفق مولانا قاری حافظ ارشد صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل فیصلہ آباد اور اسی طرح محترم جناب سید انصاری صاحب تشریف فرمانے اللہ تعالیٰ انہاں میرے تمام رفقا احباب گرامی قدر اللہ تعالیٰ انہاں دے علم و عمل برکت فرمائے اور دیگر احباب جو تو بڑیاں دا نام لیتا ہے باقی ساری جماعت ادھے اندر شامل ہے اللہ تبارک و تعالی دی رحمت اور فضل دے نال انشاءاللہ میں تواڈے درمیان اور اپنے بقیت السلف دے درمیان کوئی زیادہ وقت حائل نہیں ہوا گا اور انشاءاللہ الرحمن تواڈا ایک لمحہ بھی ضائع کیتیاں بغیر میں اپنی بات نوں شروع کراں گا روایت سلسلہ صحیحہ دے اندر موجود ہے کہ کائنات دے اندر اے بات یاد رکھو مسلک کے اہل حدیث ساڈا اے وے ساڈا پیر مرشد راہبر رہنما ہوئے جمیں سیانے کہندے نے نا کہ پانی پیئے پون کے تے مرشد پڑھئے میں انشاءاللہ ہی بیان کرنا ہے کہ پانی پیئے پون کے تے مرشد پڑھئے چون کے اسی مرشد پڑھے آتے کیویں چون کے پڑھے ساڑھے مرشد دا ثانی اور مد مقابل کائنات دے اندر کوئی پیغمبر بھی نہیں اور وہ سلسلہ صحیحہ دے اندر موجود ہے حضور کائنات فرماندے نے میں بطحا دی وادی دے موجود ساں آسمان تو اللہ تعالیٰ دے دو فرشتے تشریف لے کے آئے انہاں دے ہاتھ دے ترازو موجود سی ایک فرشتہ زمین اور آسمان دے درمیان ہے اور دوسرا فرشتہ زمین تے اتر گیا ہے جڑا اترے ہے کہنے لگا ہوا کیا اے وہی شخصیت ہے جی طرف سنو بھیجا گیا دوسرے تصدیق کی تھی ہاں وہی شخصیت ہے حضور فرماندے نے انہوں نے ایک پلڑے دے اندر مینو بٹھایا اور دوسرے پلڑے دے اندر انہوں نے ایک اور شخص نو بٹھایا حضور فرماندے نے ساڑھا وزن کیتا گیا تے میرا وزن زیادہ وہ کہنے لگا زنہو انہا دا وزن 10 بندیاں نہ کرو حضور فرماندے نے میرا وزن پھر بھی زیادہ کہنے لگا زنہو میا انہا دا وزن 100 بندے نہ کرو فرمایا میرا وزن پھر بھی زیادہ کہنے لگا زنہو الفا انہا دا وزن 1000 بندے نہ کرو حضور فرماندے نے ایک پلیچ 1000 بندہ اور دوسرے پلیچ میں کلا حضور فرماندے نے 1000 بندے دا وزن کم تے میرا وزن پھر بھی زیادہ حضور فرماندے نے پھر فرشتہ دوسرے کو کہنے لگا کہ انہاں دے مقابلے دے اندر اگر تو ساری امت بھی بٹھا دویں اللہ تعالیٰ نے انہاں دا وزن پھر بھی زیادہ بنا چھڑے ہے اے دے ساڑھا پیر جنہوں سی کہنے ہیں پانی پیئے پون کے تے مرشد پھڑیے چون کے اسی چون کے مرشد پھڑے ہیں جیدہ ساری امت دے اندر ثانی کوئی نہیں جس مرشد مد مقابل کوئی نہیں جس پیغمبر دی برابری کرنے والا ہی کوئی نہیں آؤ درہ اللہ تبارک و تعالی بھی قرآن پاک فرمان دینے نا اسے سونے مرشد بارے توجہ فرماؤ خالق کائنات دا قرآن
اللہ فرماندے نے هُوَ بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے میں نبی انہاں لوگاں دے اندر بھیجیا جڑے لوگ ان پڑھ نے، جڑے لوگ پڑھا لکھنا نہیں جان دے، عرب دے معاشرے دے اندر جہالت والا معاشرہ، ضلال مبین والا معاشرہ، اس معاشرے دے اندر اللہ فرماندے نے کیسیاں صفات دے کے، کیسیاں کوالٹیاں دے کے، کس طرح دی شخصیت بنا کے، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ میرے پیغمبر نے کائنات دے لوگاں دے معاشرے دے لوگاں نو اس مرشد کامل نے، اس پیر کامل نے، اس ہادی کامل نے، اس معلم اعظم نے، معلم انسانیت نے لوگاں دی اصلاح ٹولاں دے نال نہیں کیتی، لوگاں دی اصلاح اشعار دے نال نہیں کیتی، لوگاں دی اصلاح پگڑیاں نال نہیں کیتی، لوگاں دی اصلاح قوالیاں تے گویاں دے نال نہیں کیتی، لوگاں دی اصلاح مار کٹن دے نال نہیں کیتی۔ اللہ فرماندے نے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب۔ اس پیغمبر نے لوگاں نو قرآن سنایا، اس پیغمبر نے لوگاں نو حدیثاں سنایا، اس محبوب نے لوگاں دا تزکیہ نفس کیتا۔ کیویں کیتا؟ ذرا بہار پیدا کیجئے جگہ نے پیر اپنے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، روایت صحیح بخاری اور مسلم دے اندر موجود ہے، سونے پیغمبر تشریف فرمانے جا اعرابی، ایک دیہاتی سیدھا جا بندہ آیا، بدوی بندہ آکے نے مسجد کون اندر پیشاب کرنا شروع کر دیتا، فزجرہ الناس، صحابہ نے انہوں روکنا چاہیا، ڈانٹنا چاہیا، منع کرنا چاہیا، تے میرے مرشد کامل نے پتہ کی فرمایا، حضور فرماتے نے پیارے صحابہ لا تزرمو فدعوہ، انہوں کوئی بندہ چڑکے نا، انہوں کوئی بندہ روکے نا، انہوں کوئی بندہ مندہ نہ بولے، انہوں اپنا کم کر لیندے ہو۔ انہیں پیشاب کیتا ہے، میرے پیغمبر نے انہوں قریب بلایا، میرے پیغمبر بلا کے پتہ کی فرماندے نے، حضور فرماندے نے اللہ والیا ان هذه المساجد لا تسلغ لشيء من بول، اللہ پاک نے مسیتاں پیشاب کرنے واسطے نہیں بنایا، اللہ نے مسجداں بولو براد واسطے نہیں بنایا، اللہ پاک نے انہاں نو بنایا ہے لذکر اللہ و تلاوت القرآن والصلاة۔ میرے پیغمبر فرماندے نے مسجداں اللہ دے ذکر واسطے، مسجداں قرآن دی تلاوتاں واسطے، مسجداں اللہ اکبر نمازاں پڑھنے واسطے۔ میرے مرشد کامل دے پیار وارے الفاظ اس بندے نے سنے نا، انہیں کلمہ پڑھے تے مسلمان ہو گیا ہے۔ اے مطلب ہے میری بات کہن دا کائنات دے لوگو، لے آؤ کوئی ایہو جا ہادی ہوئے، لے آؤ کوئی ایہو جا ٹیچر ہوئے، لے آؤ کوئی ایہو جا معلم ہوئے، لے آؤ کوئی ایہو جا مرشد ہوئے، لے آؤ کوئی ایہو جا ہادی تے رہنما سمجھان والا ہوئے۔ اسی اس واسطے دے کہنے ہیں کائنات دے لوگو، پانی پیو پون کے تے مرشد پڑھو، مرشد پڑھو چن کے هو الذی بعث فی الامیین رسول منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اے میرے پیغمبر دی حکمت سی، میرے پیغمبر دا اونو حکمت دے نال بولانا سی۔ اللہ اکبر کبیرہ، ادھے نال ملدا جلدا واقعہ، روایت جناب والا سی مسلم دے اندر موجود۔ بہار پیدا کی دیئے جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا کریم دے پیارے صحابی حضرت معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں سونے پیغمبر دے قریب آیا، آپ نماز پہ پڑھ دینے، میں بھی نال آ کے نمازاں شروع کر دیتیاں۔ اللہ اکبر، دوران نماز ایک بندے نو چھینک آئیے تے کہیں صحابی کہن لگے، میں او دا جواب دے چھڑیا، میں یرحمک اللہ کہہ چھڑیا، میں کلام کر دیتا تے صحابہ کرام مینوں کوئی کھنگورے مار رہے ہیں، کوئی پٹاں تے ہاتھ مار رہے ہیں، مینوں روک رہے نے، کلام منع ہو گیا ہے۔ صحابی فرماندے نماز ختم ہوگی، میرے پیغمبر فرماندے نے نماز اندر کلام کرنے والا کیڑا بندہ ہے؟ کوئی نہیں بولیا، پھر پوچھیا کوئی نہیں بولیا، تیجی باری پوچھیا کوئی نہیں بولیا، چوتھی باری پیغمبر فرماندے نے لا باسا، کوئی گل نہیں یار، کیوں ٹینشن کیوں لے گیا، نو ٹینشن، پھر کیڑی گل ہے داسی سی کس بندے نے کلام کی تھی؟ یا بھی معاویہ بن حکم فرماندے نے میں قریب ہو کے آکیا سونے ہو، کلام تے میں کر لیا، میرے کو بولے آ گیا، ہن سنیا جے میرے پیغمبر دے الفاظ کی نے؟ صحابی فرماندے میں ڈر گیا، میرے پیغمبر مینوں مارن گے، میرے پیغمبر مینوں چڑکن گے۔ اللہ دے پیغمبر نے پتہ کی فرمایا، حضور فرماندے پیارے صحابی انما التسبیح منما التسبیح والتکبیر وقراءۃ القرآن۔ اللہ والیا، نماز گلاں کرنے واسطے نہیں ہوندی، نماز باتاں کرنے واسطے نہیں ہوندی، نماز اللہ نے بنائی ہے تے تکبیر واسطے بنائی ہے، نماز بنائی ہے اللہ نے قرات واسطے بنائی ہے، نماز بنائی ہے اللہ پاک نے قرآن دیاں تلاوتاں واسطے بنائی ہے۔ حضرت معاویہ بن حکم سلمی فرماندے نے کائنات دے لوگوں میں اللہ دی قسم اٹھا کے آنا، میں سونے پیغمبر جیسا سمجھانے والا پوری زندگی چ ویکھیا ہی کوئی نہیں۔ پیار نہ میرے پیغمبر نے مینوں سمجھایا ہے نا، صحابی فرماندے ایڈے پیار نہ سمجھان والا میں کدی استاد ویکھیا ہی کوئی نہیں، میں مرشد ویکھیا ہی کوئی نہیں۔ اے تے کوئی بندہ اج کل دے مرشد گٹھ مٹے اٹ پٹیے تے مرشد نکلدا ہے، اٹ پٹیے تے گٹھ مٹا جنابے والا پیر نکلدا ہے۔ اج کل شاشے پیک دے اندر بھی پیر آ رہے نے، موجود نے، اے پھوکا مار رہے نے، دم کردے نے، ساریاں ڈرامے بازیاں نے۔ کائنات دے لوگوں ساڈا عقیدہ اے وے، ساڈا نظریہ اے وے، میرے مسلک دا پیغام اے وے، کائنات دے لوگوں پانی پیو پون کے تے مرشد پھڑو، مرشد پھڑو چن کے لیاؤ، کوئی ہو جا مرشد ہوئے۔ اللہ اکبر، کائنات دے پیر و مرشد کی فرماندے نے ان اللہ لم یبعثنی معنیتا ولا متعنیتا، میرے پیغمبر فرماندے کائنات دے لوگوں اللہ تبارک و تعالی نے مینوں کوئی سختیاں کرنے والا نہیں بنایا، مینوں سخت گیر نہیں بنایا، مینوں لوگاں تے سختیاں کرنے والا نہیں بنایا، ولیکن بعثنی معلما میسرا۔ حضور فرماندے نے اللہ نے مینوں بنایا ہے تے لوگاں واسطے آسانیاں پیدا کرنے والا معلم بنا کے بھیجیا ہے، لوگاں نوں سمجھانے والا مرشد بنا کے بھیجیا ہے۔ اے وے مرشد کامل جدی سیرت اے ہو جی روایت صحیح البخاری دے اندر موجود، بہار پیدا کی دیے جگہ نے پیر اپنے حبیب امام الانبیاء جناب محمد۔ خطیب اسلام آئے نے، انہوں دا استقبال کرو نعرے دے نال یار۔ اہلا و سہلا مرحبا، خطیب اسلام مولانا عثمان شاکر صاحب تشریف لیا چکے نے، اللہ پاک کا قبول فرمائے۔ توجہ میں بیان کر رہے ہیں ساں کہ کائنات دے لوگوں پانی پیو پون کے تے مرشد پڑھو، مرشد پڑھو چن کے لو توجہ فرمایا جے۔ مینوں مجمع در بزرگ بھی نظر آ رہے نے، مائیاں بھیناں بھی سن رہی ہون گیاں، نوجوان بھی سن رہے ہون گے تے بچے بھی بیٹھے نے۔ میں چار آواز سے مرشد دے چار پیغام سنا کے بات نو کلوز کردا جاواں۔ اللہ اکبر کبیرہ، بزرگاں دی بات کیجئے۔ اللہ اکبر کبیرہ، جامع ترمذی دی روایت ہے، جگہ نے پیر عبدے حبیب امام الانبیاء، بہار پیدا کرو جناب محمد۔
صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اللہ دے پیغمبر کو بزرگ جا بندہ آگے پتہ کی کہنے لگا اللہ دے پیغمبر جی میری زبان تے کوئی موٹیاں گلاں نہیں یاد رہندیاں دین دے بڑے بڑے بھاری مسئلے یاد نہیں رہندے اے پیغمبر جی مینوں کوئی دین دیاں ایہو جی بات دسو جڑی باقیاں تو کو فائد کر جاوے مینوں کوئی ایہو جا طریقہ ایہو جا وظیفہ کوئی ایہو جا عمل دسیا رے میں بڈھا بندہ بھول جانا وا جڑی بات میں تہاڈی پلے بننا وا ہن سنیا جے مرشد کامل نے کی فرمایا پیر کامل نے کی فرمایا ہادی عالم نے کی فرمایا متکلم اسلام نے کی فرمایا خطیب اسلام نے کی فرمایا منبع رشد خدا نے کی فرمایا میرے تے تیرے مرشد نے کی فرمایا کائنات میں محبوب فرماندے پیارے سیا بلا تزالو لا تزالو لسانک لا تزالو لسانک رطبا من ذکر اللہ میرے پیغمبر فرماندے پھر کیڑی گل ہے موٹیاں تینوں گلاں انہاں چوں اے لے لے حضور فرماندے ہر ویلے رب دا ذکر کریا کر چلدیاں بیٹھدیاں اٹھدیاں کھاندیاں پیندیاں آندیاں جاندیاں او میں اپنی مجلس اندر بیٹھے ہو جے بندے جڑے بڑے ہی مصروف نے جنہاں کوئی ٹائم زیادہ نہیں بہتے نفل نہیں پڑھ سکدے اللہ اکبر زیادہ قرآن دی تلاوت نہیں کر سکدے یا میریاں ایہو جیاں بیبیاں پینا موجود نے میں سب نو کہاں گا میری ماں جی میری بہن جی میرے بزرگ جی میرے ویر جی تہاڈیاں کاروباریاں مجبوریاں ہون گیاں لیکن سونیا کاروبار ہتھاں نہ کریدا زبان نہ تے نہیں کریدا اپنی زبان نو ہر ویلے حرکت دیا کر رب کردا کم تے جایا کر اللہ کردا واپس آیا کر چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں ذکر کریا کر روایت جامع ترمذی دے اندر موجود راوی پیارے ابو موسیٰ شریف فرماندے نے ایک دن میں سونے پیغمبر جا رہا تے میں ان پہاڑ تے چڑھ رہا میرے مرشد کامل نے میرے ول تکیا حضور فرماندے پیارے ابو موسیٰ کیا میں تینوں ہو جا وظیفہ نہ دساں جڑا وظیفہ اللہ دے جنت دے خزانیاں چوں خزانہ ہے جنت دے خزانے جو خزانہ نہ دساں صحابی کہندے سونیوں کیڑا حضور فرماندے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ حضور فرماندے کلمہ پڑھیا کر اللہ نے وظیفہ پہاڑ جیسا بنایا ہے ایدہ مطلب میں کہاں گا دین دا سارا خلاصہ ہی بیان ہو گیا لا حول ولا قوت اے اللہ میرے اندر کسے بدی تو بچنے دی طاقت بھی موجود کوئی نہیں اللہ نیکی کرنے دی طاقت بھی کوئی نہیں الا باللہ اے اللہ جڑیاں تیریاں توفیقہ نے اللہ تیری توفیق نہ میں نے کی کرنا اے اللہ تیری توفیق نہ میں بدی کو بچدا اللہ میں کمزور ہاں میں نغیب ہاں اللہ اکبر جناب والا روایت مسلم دے اندر موجود جگاں دے پیر اپنے حبیب امام الانبیاء بہار پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم موجود نے آپ دے صحابی پیارے مولا علی شیر خدا نے آقا کریم فرماندے علی تین میں وصیت کردا دعا پڑھیا کر سونیوں کیڑی دعا حضور فرماندے علی پڑھیا کر اللہم اہدنی وسددنی اللہم اہدنی وسددنی ایدہ میں نے اے اللہ میں نو ہدایت بھی دے دے اللہ میں نو سدھیاں بخا دے اللہ میں نو سدھے راستے چلا دے ساڑھے لوں جڑا بندہ 5 ٹائم کوئی نماز کوئی کسے ایک آدھے دن 5 ٹائم پڑھ لے نا وہ کہندہ ہے میں تو ولی زیادہ ہے ہی کوئی نہیں میں تو نیکتی ہے ہی کوئی نہیں جڑا 4 اذانہ دے لے علماء نو علماء ہی نہیں سمجھدا خطبہ نو خطبہ ہی نہیں سمجھدا اے سونے ہو مولا علی ہے شیر خدا ہے جنت دا دروازہ ہے میرے پیغمبر دا قریبی ہے میرے پیغمبر دا حلیف ہے میرے پیغمبر دا نقیب ہے میرے پیغمبر دا خلیفہ ہے او پیارے علی کی فرماندے نے پیغمبر نے فرمایا علی پڑھیا کر اللہ سونیا میں نو ہدایت بھی دے دے اللہ میں نو سدھیاں بھی کر دے او سارے مل کے دعا پڑھو اللہم اہدنی اللہم اہدنی
वसद्दिदनी अल्लाह सानू हिदायत याफ्ता भी बना दे अल्लाह सानू सीधे रास्ते ते चला दे अल्लाह अकबर कबीरा मामा भैणां नू पैगाम देना चाहना सईदा समा बिनते उमैस रज़ी अल्लाह तआला पैगंबर दे कोल आईयां आके पता की फरमादियां सोहणियो मैं बड़ी परेशान हाँ दुखां अंदर अटी होई हाँ हर पासों मैनू दुखां ने घेरा पाया है साडियां बीबियां ज्यादा ही कुछ दुखी हुंदियां ने गल थोड़ी होवे ओनू ज्यादा ले लैंदियां ने ज्यादा ही सीरियस बन जांदियां ऐ पैगंबर जी कोई वजीफा ही दस दिओ हुण सुनिया जे मुर्शिद कामिल ने की फरमाया रहबर कामिल ने की फरमाया मुतकल्लिम इस्लाम ने की फरमाया मुहसिन इंसानियत ने की फरमाया मुअल्लिम इंसानियत ने की फरमाया अदूर फरमांदे अम्मा पढ़िया कर अल्लाह अल्लाहु रब्बी ला उशरिकु बिही शैया अम्मा जान पढ़ना तुहाडा काम है अल्लाह सारे गम दूर फरमा देगा ए अम्मा ए तौहीद दा कलमा पढ़िया कर अल्लाह तेरे दुखों नू दूर फरमा देगा अम्मा कलमा पढ़िया कर ए वजीफा नू अल्लाह पाक एटम बम बना के तेरियां मुसीबतां नू फाड़ देगा अल्लाह तेरियां मुसीबतां दी गिच्ची मरोड़ देगा अल्लाह तेरियां मुसीबतां नू खत्म कर देगा केड़ा कलमा है ए तौहीद दा कलमा है कायनात दे लोगो तवज्जो फरमायो मेरा ए पैगाम कई जनाबे वाला हवाब सुनदे होणगे वीडियो पैगाम भी पहुंचदा होएगा मैं बयान करना चाहना रब्बे काबा दी कसम तौहीद कलमा ऐसा है जेड़ा इनू तौहीद वाला कमला कलमा तौहीद वाला लोगां नू जनाबे वाला लोगां तो बेपरवाह कर देंदा है लोगां तो बेनियाद कर देंदा है जाओ सारी दुनिया दा सर्वे करके देख लो तुहानू अगर मंगदा नजर आएगा ते मुशरिक मंगदा नजर आएगा कबरां दा पुजारी मंगदा नजर आएगा दरबारां दा पुजारी मंगदा नजर आएगा पीरा फकीरां नू मनन वाला मंगदा नजर आएगा ए कदी जनाबे वाला खोतियां नू पीर मनने वाला ए जनाबे वाला इन्हां दे कुत्तियां वाली सरकार नू मनन वाला जनाबे वाला तरह तरह दियां सरकारां नू मनन वाला कादरी मंगदा नजर आएगा सुरवर्दी मंगदा नजर आएगा बगैर वर्दी मंगदा नजर आएगा चिश्ती कादरी कलंदरी मंगदा नजर आएगा रब्बे काबा दी कसम है तुहानू कदे भी अल्लाह दे दर तो इलावा किसी होर दर ते वहाबी मंगदा नजर नहीं आएगा ओदी वजह वे कि तौहीद दा कलमा गैरतमंद बनांदा है तौहीद दा कलमा लोगां नू बाहया बनांदा है लोगां नू बागैरत बनांदा है रब्बे काबा दी कसम है मैं ते इन्हां अपनियां गुनाहगार अखां नाल इहो जिहियां कुल्लियां भी बसदियां वेखियां ने अल्लाह दी कसम कार खान नू डंग कोई नहीं लेकिन अल्लाह तो इलावा किते होर दे दर ते नहीं मंगदे अल्लाह तो इलावा अल्लाह दी कसम इहो जिहे अपने अहबाब नू जानदा 5 साल 10 साल हो गए ने उन्हां दियां शादियां तो बाद औलादां नहीं होईयां लेकिन कदी किसी पीर दे कोल तागा नहीं लैण गए कदी किसी जनाबे वाला पीर दा लड़ फड़न नहीं गए कदी भी किसी कबरां ते जाके अपना अकीदा बर्बाद करन नहीं गए ए बरकत है तौहीद दे कलमे दी बरकत है आओ इनू भी अपना लो वजीफा बना लो अम्मा जान मैं अपनियां बीबियां भैणां नू कहंदा इन्हां नू ज्यादा दौरे पैंदे ने इन्हां नू छोटी छोटी गल नू वड्डी वड्डी लगदी है मेरी कोई माँ परेशान है मेरी कोई बहन परेशान है मेरा कोई वीर दुखी बैठा है पढ़िया करे कि अल्लाहु अल्लाहु रब्बी बोलो अल्लाहु अल्लाहु सारे मिल क्या कहो अल्लाहु अल्लाहु रब्बी अल्लाहु अल्लाहु रब्बी ला उशरिकु बिही शैया ऐ मेरे मालिका तू साडा रब है अल्लाह तू साडा परवरदिगार है अल्लाह सी तेरे तो इलावा किते होर को मंगदे भी कोई नहीं एक ही मेरा पैगाम है कायनात दे लोगो असी ओ मुर्शिद पढ़िया है मैं पैगाम देना चाहना कायनात दे लोगो पानी पियो पुन के ते मुर्शिद पढ़ो चुन के रब्बुल आलमीन दा कुरान अल्लाह फरमांदे ने हुवल्लज़ी बअस फिल उम्मिय्यीन रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन सोने
پیغمبر نے لوگاں دا تزکیہ کیتا ہے، مرشد کامل نے قرآن پڑھ کے کیتا ہے، حدیثاں پڑھ کے کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ روایت بخاری دے اندر موجود، جگاندے پیر عبد حبیب علیہ السلام کتاب الحج دے اندر موجود، سونے پیغمبر سواری تے سوار نے ایک بی بی آ گئی، انہیں اپنا بچہ اٹھایا، اٹھا کے کہنے لگی سونے ہو کیا اس میرے بچے تے بھی حج ہے کہ نہیں، کیا یہ بچہ بھی حج تے طواف کرے گا کہ نہیں کرے گا؟ حضور فرماندے نے نعم علیہ حج ولک اجر ولک اجر علیہ حج ولک اجر، اما جانے اس بچے نو اگر حج کرائیں گی، حج کران دی وجہ تو اللہ ثواب تینوں عطا کرے گا۔ اے تو استدلال اے کیتا جائے گا اگر کوئی ماں اپنے پتر نو نمازی بناون دی ہے ثواب ماں نو ملدا ہے، اگر کوئی باپ اپنے بیٹے نو حافظ بناوندا ہے ثواب دے باپ نو ملدا ہے، اگر نابالغ بچیاں نو نماز پڑھاؤ گے، قرآن پڑھاؤ گے، حدیثاں پڑھاؤ گے، نبی دی سنت دا طریقہ دسو گے، اونوں وظائف کراؤ گے، اس بیٹے نو رب رب کرنا سکھاؤ گے، اونوں توحید دا کلمہ سکھاؤ گے، کلمہ تیرا بیٹا پڑھے گا، نمازہ تیرا بیٹا پڑھے گا، اللہ اجر تینوں عطا کرے گا۔ آوے مرشد کامل جڑا لوگاں دی تباہ دا خیال کردا ہے، سونے پیغمبر دے بارے صحابہ فرماندے نے سخت ٹھٹر دیاں راتاں ہوندیاں، صبح دا ویلا ہوندا، میرے مرشد کامل نماز پڑھ کے باہر نکل دے، باہر لوگ اپنے اپنے پیالیاں چ پانی لے کے کھڑے ہوندے، چھوٹے چھوٹے بچے پانی دے پیالے لے کے ٹھنڈے پانی دے کھڑے ہوندے، تے میرے مرشد کامل چادر اوڑی ہوندی کملی والی، میرے پیغمبر انہاں لوگاں دا دل نہیں توڑتے، مرشد کامل اینوں کہندے نے میرے پیغمبر اسلام چادر اتار دے، اپنا ہاتھ مبارک نکال کے ٹھنڈے پانی چ رکھ دیندے۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے لوگو اے وے مرشد، او جیڑا جنابے والا میٹھا میٹھا کھاوے، باقی جڑا بچ دے تے تبرک کہہ کے بندا پھرے، انہوں مرشد نہیں کہندے، انہوں پیر نہیں کہندے، انہوں سڑ دی پیڑ تے کہہ سکدے ہو، شریعت دی پیڑ تے کہہ سکدے ہو، انہوں پہنچی سرکار قیدے جہنم دے کنارے، او بدت دے کنارے، زلالت دے کنارے تے پہنچ سکدا ہے، ہدایت دے کنارے او یو آئے گا جڑا میرے پیغمبر دے طریقے دے مطابق عمل کرے گا۔ اسی اس بات سے کریا کریا نگر نگر بسی بسی پیغام دینے، کائنات دے لوگوں پانی پیو پون کے تے مرشد پھڑو۔ هو اللہ الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتی، میرے پیغمبر لوگاں تذکیہ کر دے، آیات پڑھ کے تے حکمت دیاں باتاں دس کے لو نوجوان آواز سے بھی پیغام دینا چاہنا ہے۔ روایت مسند احمد دے اندر موجود ہے۔ اللہ اکبر کبیرہ، بہار پیدا کی دیئے جگہ نے پیرا بدے کبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے دے ابو امامہ بالی حدیث راوی نے فرماتے ہیں کہ نوجوان آ گیا، آگے کہنے لگا پیغمبر جی میرا دل کرتا ہے میں بدکاریاں کراں، میرا دل کرتا ہے میں زناکاریاں کراں۔ اللہ دے پیغمبر دے اس بندے نے مجلس زنا کے بات کی تھی، صحابہ نے انہوں روکنا چاہیا، خاموش کروانا چاہ رہا، مرشد کامل دیاں نظرہ پہ گیاں، پیر کامل دیاں نظرہ پہ گیاں۔ حضور فرماتے نوجوانوں میرے قریب بٹھا دے ہو، میرے پیغمبر نے قریب بٹھا کے انہوں سمجھایا اللہ والے دس کی آخنا ہے، کہندا جی میرا اے سوال ہے، اللہ اکبر میں نوجوانوں نے تے پیغام دینا چاہتا، نوجوانوں تو آٹے ذہن چ جیڑا بھی سوال ہوئے عالم دین کو پوچھیا کرو، انہوں اپنا رہبر سمجھیا کرو۔ اللہ اکبر، اے تو آٹے رہبر نے، اے تو آٹے قرآن و حدیث علماء نے، انہاں کو لا کے میرے پیغمبر دے صحابہ ہر بات نبی دے صحابہ سونے پیغمبر کو پوچھ دیا کر دے سانے۔ اللہ اکبر، نوجوانوں میرے پیغمبر نے قریب کر کے پوچھیا سونیا کی آنے، کہنے لگا سونے ہو دل کرتے بدکاری کرا، میرے پیغمبر نے 5 رشتے گنائے نا۔ حضور فرمانے دسنا اگر کوئی تیری ماں نہ بدکاری کرے پسند ہے، اگر کوئی تیری بیٹی نہ کرے تے تیرا کی خیال ہے، اگر کوئی تیری بہن نہ کرے تے تیرا کی خیال ہے، اگر کوئی تیری پھپھی نہ کرے تے تیرا کی خیال ہے، اگر کوئی تیری خالہ نہ کرے تے تیرا کی خیال ہے۔ کہنا توبہ توبہ سونے ہو، میں
تے برداشت نہیں کردا پیغمبر فرماندے پھر جدے تے نظراں رکھی پھرنا ہے وہ بھی کسے دی ماں لگدی ہوئے گی وہ بھی کسے دی بیٹی لگدی ہوئے گی وہ بھی کسے دی بہن لگدی ہوئے گی وہ بھی کسے دی پھپھی لگدی ہوئے گی وہ بھی کسے دی خالہ پئی لگدی ہوئے گی آپ مرشد کامل آپ رہبر کامل آپ ہاتھی کامل پیغمبر نے وہ دی نبض نو پکڑ کے آکھیا سونے نبی نے اس بندے نو قریب کیتا حدیث الفاظ نے پیغمبر نے ہاتھ رکھیا شاید سر تے رکھیا یا کندھے تے یا سینے تے رکھیا میرے مرشد کامل نے دعا فرمائی اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ اے اللہ اس بندے دے گناہاں نو معاف کر دے اللہ اس بندے دے دل نو پاک کر دے اے اللہ اس بندے نو شرمگاہ دی حفاظت کرنے والا بنا صحابہ فرماندے مرشد کامل دی دعا ایسی لگی اس بندے نے اس دن تو بعد ساری زندگی کدے کسے غیر محرم والے تکیا ہی کوئی نہیں اے وے مرشد کامل اوہ نوجوانہ میں تینوں ایک ہی پیغام دینا چاہنا ادھی رات نو جدوں سارے سو جاندے نے تو کنیکٹ کے دنال پیا کرنا ہے کے دنال گلاں پیا کرنا ہے کے دیاں آئیڈیاں چیک پیا کرنا ہے کے نو لائک پیا کرنا ہے کے نو شیئر پیا کرنا ہے کے دے تو سٹیٹس پیا لگانا ہے اللہ اکبر تینوں تیرے رجان کدھر جا رہے نے اگر تیریاں آنکھاں کسے تے نے سونیاں لوگ کی بغیرت اور بھی بڑے نے اگر تو زیادہ غیور بننے والا ہے لوگاں دیاں غیرتاں بھی موجود نے اگر تو بے حیا ہو گیا بے حیاواں دا معاشرہ بھی موجود ہے تو حیادار بن رب کعبہ دی قسم ہے اللہ تیریاں عزتاں دی حفاظت خود فرمائے گا اس بات سے میں کہنا چاہتا کائنات لوگوں آوے رہبر کامل اللہ اکبر پانی پیو پون کے تے مرشد پھڑو چون کے آوے مرشد تے میرا ہاتھی جن کائنات لوگوں نے اس گایا اللہ اکبر پھر میں کیوں نہ کہنا جاواں سارے جگ دے معلم میرے مصطفیٰ سارے جگ دے معلم میرے مصطفیٰ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو راستہ ہے جانتا کیڑا میرے مرشد سانو وکھا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو راستہ جاندہ کیڑا میرے مساڈ مرشد نسانو بکھا چھوڑے آئے اس دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے آئے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے زر مال و در سارا کنبہ قبیلہ تے زر مال و در میرے آقا تے اس نے لٹا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے سارے جگڑے تے رولے کمیں غوثن غل میرا مسلک سنیا نے میرے مرشد دا پیغام سارے مسئلے تے رولے سارے جگڑے تے رولے
ਕਿਵੇਂ ਹੋਸਣ ਘਲ ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਸਾਈ ਇੱਕ ਗੱਲ ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਸਾਈ ਇੱਕ ਗੱਲ ਹੱਕ ਬਾਤਿਲ ਦਾ ਰੌਲਾ ਜੋ ਅੱਜ ਹੈ ਪਿਆ ਸੁਨ ਸ਼ੀਆ ਦਾ ਰੌਲਾ ਜੋ ਅੱਜ ਹੈ ਪਿਆ ਸੁਨਤ ਬਿਦਅਤ ਦਾ ਰੌਲਾ ਜੋ ਅੱਜ ਹੈ ਪਿਆ ਸਾਡੇ ਮੁਰਸ਼ਿਦ ਅਜ਼ਲ ਤੋਂ ਮੁਕਾ ਛੋੜਿਆ ਏ जग दे मुअल्लिम मेरे मुस्तफा जिन्हां बदुआं नूं कलमा पढ़ा छोड़िया है खाल के कायनात दा कुरान बयान फरमांदा है अल्लाह फरमांदे ने हुवल्लज़ी बअस फिल उम्मियीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन ए वे मुर्शद कामल जदासी पल्लू फड़े आए ए वे रहबर कामल जदासी पल्ला फड़े आए कायनात दे लोगों साडा की पैगाम है जुड़ जाओ मेरे पैगंबर दी सीरत दे नाल जुड़ जाओ मेरे पैगंबर दी हदीस दे नाल जुड़ जाओ मेरे मसलक दी सदाकत दे नाल हर बात करो ते मुर्शद कामल दी करो सानू बात कोई मना नहीं है ते मुर्शद कामल दी बात करया कर वीरिया तेरी खुशी दा मामला होवे मुर्शद कामल तेनू रहबर ते रहनुमाई दिती है अगर तेरी फौतगी दा मसला होवे मेरे मुर्शद कामल दी सीरत पढ़िया कर अगर तू तेरे घर दा कोई शादी ब्याह दा मामला होवे कोई जनाबे वाला खुशी गमी दा मामला होवे नमाज दा मामला होवे ज़कात दा मामला होवे हज दा मामला होवे रहलत दा मामला होवे सफर दा होवे हदर दा होवे जंग दा होवे अमन दा होवे सुलह दा होवे लड़ाई दा होवे हर मामले दे अंदर मेरे पैगंबर दी सीरत नूं वेखिया कर क्योंकि खाल के कायनात फरमांदे ने लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उसवतुन हसना ओ कायनात दे लोगो तुहानू उरे परे जान दी लोड़ कोई नहीं जदों भी कोई मसला बन जाए पैगंबर दी सीरत वेख के अमल करया करो फिर आखिरी पैगाम ते मेरा सलाम मेरे आका दी सीरत नू अपना लवो मेरे आका दी सुन्नत नू अपना लवो सारे जग नालों मुख पावे पर तालवो मेरे आका दी सुन्नत नू अपना लवो केड़ा मेरा आका ते मेरा मुजद जिसनू मेराज दी सब जगह आया गया जिसनू मेराज दी सब जगाया गया अंबिया नू सफा च खड़ाया गया जिसनू कौसर दा साकी बनाया गया नाम उस दे गुलामा च लिखवा लो मेरे आका दी सीरत नू अपना लो मिट्टे मदनी मुहम्मद दी क्या शान है जिस ते नाज़ल होया रब दा कुरान है नूरी दर ते खड़ा बन के दरबान है नाम उस दे गुलामा च लिख लालमो मेरे आका दी सुन्नत नू अपना लो आखिरी जुमला ते मेरा सलाम मैं टेस्ट करना है मोहब्बत मुस्तफा दा टेस्टर आ गया है अल्लाह अकबर कबीरा जिस ते जा पर दिल नू लश्कर खावे जिस ते जा पर दिल नू लश्कर खावे मन के उंगली नू चंद टुट के थल्ले आवे आया सब तो पीछे पहलों जन्नत जावे आवे साडा मुर्शिद कामल आया सब तो पीछे पहलों जन्नत जावे उस दी मन के जन्नत नाम लिखवा लो मेरे आका दी सीरत नो अपना लो अल्लाह तो दुआ जो बयान किया है अल्लाह अमल तौफीक अता फरमाए हाज़ा मा कान इंदी वल्लाहु
ماشاءاللہ بہت ہی پیاریاں باتاں بیان فرما رہے سن استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا ابو ہریرہ سلفی صاحب اللہ تعالیٰ دے ذکر نال تو جوڑنا چاہتے سن نام اللہ دا ورد زباں کر لے تیرا دشمن روے نہ پرے تاں پھر آکھی اللہ کریم دے نام تے ٹھل بیڑی تیری بیڑی ترے نہ تے پھر آکھی سکے آس امید دے باغ تیرے راشد ہرے ہومن نہ تو پھر آکھی پڑھ درود و سلام دعا منگی اللہ قبول کرے نہ تو پھر آکھی